سیاست وچ چھتر چلیا تے سیاستداناں دے نال نال عام شہری وی ایس معاملے تے غور کرن تے مجبور ہو گئے کہ ایہہ کی ہو رہیا ہے۔ چھتر وجن دی دیر سی، ہر کوئی اپنے اپنے خیالاں دے مطابق ایس چھترول دی وجہ بیان کرن لگ پیا۔ عوام ہیگی نا سر جی، ایہہ ساڈے سیاستداناں کولوں فیڈ اپ ہو چکی ہے۔ ایہہ عام جیہڑے ساڈے عام لوکاں نال جیہڑیاں زیادتیاں ہوندیاں نیں، ایہہ اینے لیول تے نہیں جاندیاں۔ جد کہ ایہناں دے نال ایہہ جیہڑیاں چیزاں ہو رہیاں نیں، ایہہ بالکل صحیح ہو رہیاں، کیونکہ ایہناں دے جیہڑے ایکشن نیں یا ایہناں دے کم ہے یا ایہناں نے کرپشن کیتی ہے، ایہدی وجہ نال۔ لوکاں دا کہنا ہے بئی سانوں اپنے لیڈراں نال انج نہیں کرنا چاہیدا، کیونکہ کسے نوں وی ایہہ حق نہیں پہنچدا کہ اوہ کسے سیاسی لیڈر دی انج بے عزتی کرے۔ ایہہ بڑا ہی غلط ہویا جی۔ ایہہ جو کجھ ہوندا پیا غلط ہوندا ہے، اور جیہنوں خدا سیٹ تے بٹھاندا ہے، اوہ خدا بٹھاندا ہے، نہ تسیں بٹھاندے ہو تے نہ اسیں بٹھانے آں۔ اوہ خدا تعالیٰ دی طرفوں ہوندا ہے، تے جیہڑا اوہدی بے عزتی کردا ہے، تے فیر اوہنوں وی خدا ہی پچھدا ہے۔ بہت غلط ہے، کیونکہ دیکھو، ہر بندے دی عزت ہوندی ہے۔ چلو ٹھیک ہے، جو وی ہے اوہ نواز شریف، لیکن اوہدے نال زیادتی ہوئی ہے۔ زیادتی ایس چیز دی ہے کہ کوئی وی گلہ شکوہ ہے، بیٹھ کے وی ہو سکدا ہے، درخواست دے کے وی ہو سکدا ہے۔ اوہنوں مولوی نوں چاہیدا سی زبردستی نہ، ایس طرح نہ کردا، کیونکہ اوہدا وی باپ ہے، اوہدے وی کوئی عزت ہے۔ جے اوہدے نال ایس طرح ہوئے گا تے اوہدے نال کی ہوئے گا؟ سر، ایہہ غلط ہے، ایہہ نہیں پینا چاہیدا۔ کسے حکمران نوں نہیں پینا چاہیدا، چاہے اوہ نواز شریف ہوئے، چاہے عمران خان ہوئے، چاہے آصف۔ ایہہ غلط گل ہے، ایہہ بہت ہی رانگ گل ہے، ایہہ نہیں ہونا چاہیدا۔ سر، اوہ سانوں وجہ نہیں پتہ کیوں پئے نیں، بہرحال جیہنے وی مارے آ، اوہنے کیتا غلط ہے۔ جو وی ایہہ ساڈا لیڈر ہے، لیڈر نوں انج مارنا نہیں چاہیدا۔ لیڈر جس طرح دا وی ہووے، اوہدی رسپیکٹ کرنی چاہیدی ہے، ٹھیک ہے؟ ملک دا حکمران ہے، جیہنے وی کیتا ہے، اوہنوں سزا ملنی چاہیدی ہے، جے اوہنے کیتا وی غلط ہے۔ اوہ ساڈے خیال وچ ایہہ ہے کہ اوہ پورے پاکستان نوں ریپریزنٹ کر رہیا ہے، ٹھیک ہے، وزیر اعظم سی پہلے، تے میرے خیال وچ تاں غلط گل ہے۔ اگر دیکھیا جائے، میرے خیال وچ ایہہ غلط چیز ہے، اوہناں نوں چھتر نہیں پینا چاہیدا سی۔ کئی لوکاں نے اس چھتر نوں حکمراناں دیاں پالیسیاں دے اتے عوام ولوں ردعمل قرار دتا تے آکھیا بئی جے حکمران عوام دے حقوق نہیں پورے کرن گے تے فیر عوام وی جواب تے دئے گی تے عوام دا جواب عوامی ہووے گا۔ ایہناں دے اپنے کم نیں، جس طریقے نال ایہہ اپنے کم کردے نیں، ایہناں دے اپنے کیتے کم ایہناں دے اگے آندے نیں تے ایہناں دے گردن تے جدوں سریے پے جاندے نیں نا، اوس حساب نال فیر ظاہری جیہی گل عوام چ نہیں جان گے تے عوام فیر ایہو جیہی سلوک کرے گی۔ عوام ہی ایہناں نوں اگے لیاندی تے فیر چھتر وی عوام دے مارن دا حق ہے۔ ایہناں نوں پینیاں ہی چاہیدیاں، کیونکہ ایہناں نے کی کیتا غریب آدمی واسطے؟ ٹھیک، صحیح پے رہے نیں۔ چور ہیگے نیں، زمانے دے چور نیں، تے چوراں نوں چھتر ہی پیندے نیں، ہور کجھ نہیں پیندا۔ چھتر، جدوں غلط کم کرو گے تے فیر چھتر ہی پین they, ہور کی پین they? جدوں عوام واسطے تسیں کرنا ہی ایہو جیہا کم ہے، ڈکیتیاں چوریاں کرو گے تے فیر کی ہوئے گا؟ ہاسپٹلاں چ چلے جاؤ، ڈاکٹر پچھدے نہیں ہے، دوائی ایڈی مہنگی کر دتی ہے۔ غریب بندے واسطے تے مسئلے ہی مسئلے نیں، امیر واسطے کتے کوئی پیسہ ہووے تے مسئلہ ہی کوئی نہیں۔ سیاستداناں دی سیاست اپنی جگہ تے عوام دا ردعمل وی اپنی جگہ۔ سانوں بطور قوم ایہہ وی سوچنا چاہیدا ہے کہ ردعمل ظاہر کرن دے کئی مہذب طریقے وی موجود نیں۔ سیاست دے وچ جیہڑا ایہہ چھتر پروگرام شروع ہویا ہے، لوکاں دا اوہدے بارے چ ایہی کہنا ہے کہ ایہہ کم نہیں ہونا چاہیدا۔ جے کسے نوں چھتر مارنا ہی ہے تے اگوں الیکشن آ رہیا ہے، الیکشن دے وچ اوہدے منہ تے ووٹاں دے چھتر مارو تاکہ اوہ دوبارہ حکمران ہی نہ بن سکن۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔